ٹیم USA دی ٹیم وی وچ میدان تے اتر رہی ہے۔ میں ریکویسٹ کراں گا جنہاں دوستاں دے کناں تک ساڈی آواز جاندی ہے۔ چیمپئن شپ نوں اگانہہ ودھاؤن واسطے، ایہنوں کامیاب کرن واسطے اور میرے محترم جناب چوہدری رانا محمد سرور خان صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن دا بہت شکریہ۔ شبو۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ سر سندھو جٹ چیچا وطنی والا اور مطلوب احمد مطلوبہ۔ چار 11 نال ٹولیاں سجدیاں نیں۔ ویر ہیپی اپل اور پرمندر، اور اوہناں دے نال نال ساڈے ویر کھیڈ کبڈی ہے کم اوکھا۔ ایہہ کوئی میرا کس طرح حال سنائیں گا توں۔ پہلی کبڈی تے پہلا وار۔ ناں ہے منڈے دا جٹ، منڈا پنڈ ہے۔ اگے مشرف چیمہ، ناصر گگا، باسط جاوید پالی نے ٹرائی کیتی اس وار۔ ریفری صاحب دا اشارہ، نمبر معروف احمد جٹ رائل USA واسطے۔ پاکستان چل بٹوا پا کھڑی، تھوڑے جسم دا جانے آئے۔ مدثر پلے سندھو جٹ کہندے ہن نوجوان نوں۔ کھچاں وجدیاں پئیاں۔ ادھر فیصل بٹو اور نوجوان پوائنٹ برابر ہویا۔ اگے کبڈی پاؤن واسطے بڑا وڈا مقابلہ ہویا۔ تھاپیاں، ہتھ ماردا پٹاں تے، ویکھو تے سہی۔ ایہہ کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال توں انج پیا لگدا ہے جیویں وچ میدان دے شیر جاندا۔ ریفری صاحب دا اشارہ کہ ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر بلال اسسٹنٹ ہے۔ ارسلان کہندے منڈے نوں۔ 1000 روپیہ دتا جاوے گا ہر جپھے دے بدلے۔ لو بلال اعظم گل اور سامنے، کیا بات ہے! کبڈی، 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 نمبر سندھواں دا پتر ہے۔ پچھلا نمبر اپنی ٹیم دے حصے دے وچ جوڑدا ہے۔ لو رائل کنگ USA دی ٹیم دا کھلاڑی۔ نفیس گجر، اک واری اکبر شہزاد ڈوگر، جوانی کمال ہو گئی ہے۔ گھوڑا فلائنگ ہارس اور پٹے نفیس لگے گا پتہ سائیاں دے رستے کچے، اس ڈڈیال نبھ کے، تگڑا تے جوشیلا کوئی بات نہ لگے۔ ہتھ نفیس دے لوہے دے پکے، کتھے رکھے کس کے۔ شمبو پروہی جی اور اوہناں دے نال نال ساڈے ویر بہت ہی پھسواں جیہا مقابلہ ہے۔ اوہناں دا 100 ڈالر، لکی کرائی ولوں 1000 روپیہ اور اوہناں دے نال مدثر مچھو جٹ، دھکا وجا ہے۔ ہاں جی، ادھرلے پاسے دیکھنا پینا ہے کہ پوائنٹ کیہدا جی؟ نمبر مدثر۔ پنجابی دا۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی؟ ایہہ وی ناں ہے معروف جٹ، بھئی ضد کردا اے، ناں نہیں سندا۔ سوہنا اے نا، تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں اگانہہ نہیں سندا، دو لفظاں توں اگانہہ نہیں سندا۔ جتنے بھی متر ساڈے اس ٹائم لائیو جڑے ہوئے نیں، ویل ڈن، زندہ باد، زندہ باد کبڈی فیصل بٹو جی۔ ہر ویلے سکور دے اتے پوری نگاہ رکھدے نیں۔ فیصل بٹو، لکی کرائی، تسی وی جوانی دے وچ بڑی چک کے باہر ماریا۔ ریفری صاحب دا اشارہ، نمبر مطلوب دا ہے، نام میرا مطلوب۔ اگلے وار اوپر اگلی کبڈی دے اوپر۔ تن جپھیاں تے چل 5000 روپیہ، پاکستانی کرنسی دے مطابق 5000 روپیہ جمع دتا جاوے گا۔ چوہاں نمبر اگے لا کے ادھروں باسط جاوید، باسط نے ٹرائی کیتی ہے۔ اوہدے بلال دے دھکے وچ اوہ نکل جان لگا ہے۔ چھل مستانی نہیں لکایا تے بنا نشے دے مستی کردی، بنا کھنگ تے کھنگدی، جھٹ دا رستہ ہوندیاں کھہ کھہ کے لنگھدی۔ مدثر سندھو دا، ایہہ جوانی ایس وقت کردی پئی ہے۔ جیہڑا وی جتھے تہانوں فائدہ ہے، تہانوں تے دا اشارہ، رانا عاصی پوائنٹ اپنی ٹیم دے حصے دے وچ جوڑ دیندا ہے۔ رائل کنگ دا اک نمبر ہور ونیا جی۔ کمبوہ کھیڈ میدان دے وچ کبڈی، کبڈی ماردا ہویا اس ٹائم پیراں دا چولا، پنڈے دا کسے، پنڈے دا اس ٹائم اچا لما قد دا۔ جیہڑے ہمیشہ کبڈی نال محبت کردے نیں۔ اور چوتھا نمبر ہے مزید نمبر دا یا پنڈ دی۔ کیا بات ہے جی! ساڈے لکی کرائی، مشرف جنجوے دے نال ہلکا جیہا خیر مخواہ ہوئی اور پوائنٹ ایس ویلے کہندے فیر فیصل بٹو۔ ہاں جی، لؤ جی، سامنے کبڈی ہوئی ہے۔ کبڈی، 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 کبڈی۔ سجاد گجر دی چینج ہوئی ہے۔ بڑی تگڑی ٹاپ لائن ہے۔ سجاد گجر، شاہین آف پاکستان، ملیحہ احمد تے مدثر بچو۔ اور دیکھو جی، شاہین نے ٹرائی۔ ہاں جی، رانا کہندے دسیا جائے، ڈبل ٹچ دا اشارہ۔ آہ سوہنیا، کیا بات ہے۔ ایہدا ناں ہے شاہین کلب اور اوہناں دے مقابلے رائے گیلی دی ٹیم دے 9 پوائنٹ۔ کبڈی پائے گا بلال محسن ڈھلوں، چوہدری آصف یوسف چیمہ صاحب، توجہ کرنی ہے۔ منڈا ڈھلواں دا تے گجراں دا سامنے سامنے۔ عتیق شاہ گجر صاحب، ساڈے ویر تے ویر، سامنے دیکھیا جاوے۔ ایہہ راہ نہیں دین ڈیا بالکل۔ شمبو پرانی جی دیکھنا ہے، کلجیت تے جندر سمراجی، شاہین کبڈی کلب دے ولوں ریڈر دا ناں فیر ایس ویلے کہندے فیصل وٹو نہیں، ارسلان وٹو، ایس ویلے کبڈی دے اگلے بارے۔ ارسلان وٹو دی کبڈی۔ ادھر ویہنے آپاں کہ مدثر مچھو، سجاد۔ ہاں جی، ارسلان وٹو، سجاد گجر کہندے جیہنے جپھے پائے گا، 500 ڈالر دے نال ساڈے سامی اپر رانا آرمی دے سامنے۔ ایویں ایویں جاندا پیندا لٹ کے، پر ساجد فاروقی نے پائی ہے۔ گجر جدوں ادھروں کوئی جپھا لاؤندا ہے، ساڈے میرے سر تے کھڑے نیں اور لگدا ہے کہ ساڈے شبہ جان دی آرمی واسطے تاڑی۔ نمبر رائل۔ رائل آرمی 1000 روپیہ جی۔ کیا بات ہے۔ لکی چوری، 1000 روپیہ جی۔ لؤ جی، سامنے کبڈی فیر۔ کہندے شاہین کبڈی کلب دا مین ریڈر ہے وسیم کمبوہ۔ ہائے ہائے ہائے۔ لے مدثر مچھو، پر ہو جاندا ہے وسیم کمبوہ۔ اک نمبر دا کیتا۔ کبڈی دے اتے فلائنگ آرٹس آف پاکستان شہزاد اکمل ڈوگر، ایہہ وی اوہ کھیڈ میدان دے وچ کبڈی پاؤن دے واسطے جھکیا ہویا۔ پورے چار جپھیاں دے وچوں منڈا باسط جاوید ایس ویلے جپھا لاؤن دی کوشش کردا ہویا۔ سلطان بری دا فیصلہ دیکھن دے منتظر تماشائی اور 30 منٹ دا سماں چلدا۔ ایہہ پوائنٹ باسط جاوید نے جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی چھوٹ گبھرو ببر شیر فیصل وٹو، بالکل چھوٹی عمر، لیکن منڈے دے وچ دل بہت وڈا اور ایس ویلے مطلوب علی مطلوب نال ٹچ کر کے ریورس گیئر لایا ہویا منڈے نے۔ پوائنٹ اپنی ٹیم دے۔ انڈیا دی کدی بارے دے اپر معروف احمد منڈے۔ ہاں جی، ساڈے ویر پرمندر تنور تے سامی ساڈے ویر 2081 انڈیا والی دیندے ہوئے فیصل وٹو نوں۔ لؤ اگلی کبڈی، نوجوان معروف جٹ، ہلکا جیہا ٹچ مار کے سیرے پار کردا ہویا۔ دھرتی ماں نوں متھا ٹیک کے ہلکی ہلکی چلدے وچوں پٹا دے ماردا۔ اور مورے چار جاپھی، سجاد گجر، شاہین آف پاکستان رانا علی شان، مدثر سدھو، مطلوب علی مطلوبہ، یو ایس اے رائے دے چار جاپھیاں دی چین پکڑی ہوئی۔ اور دیکھدے آں سجاد گجر، جیہنوں پاور گجر دے ناں توں دنیا جاندی ہوئی، میرے وڈے انعام۔ اور دیکھدے آں ارسلان وٹو، ایڈے وڈے مقابلے دے وچ جانا کہ نہیں۔ ہائے ہائے ہائے، سجاد گجر اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ ایہہ میرے وڈے تے بھائی جی قرآنی صاحب، اوہناں ولوں سجاد گجر دی حوصلہ افزائی اور ساڈے ویر دوجے وی جناب ایس ویلے بھرپور حوصلہ افزائی کردے ہوئے۔ لؤ بلال محسن ڈھلوں، مشرف جاوید جنجوعہ جیہنوں دیوان کہیا جاندا۔ ایس ویلے پوائنٹ بلال محسن ڈھلوں میرے ویرو اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ سیکنڈ، سری گرو نانک کبڈی ننکانہ صاحب اقبال سٹیڈیم دی دھرتی اتے، جیہدی لائیو کوریج ٹیم پنجابی والے کردے ہوئے۔ اور ایہہ عقلمند ریڈر۔ اور ساڈے مرحوم جٹا پاس ہونے کبڈی۔ اور دیکھدے ہوئے اک کہندے ناصر گگا۔ جلدی ٹچ مار لیندے نیں۔ ہاں جی، لؤ، ایس ویلے سلطان پوری صاحب دا اشارہ کہ جناب ٹچ ہو گیا، واٹر بریک۔ ایس ویلے ساڈی ٹیکنیکل کمیٹی، ساڈے آفیسراں ولوں۔ واہ سوہنیا، ریڈ دے واسطے، اگلی ریڈ پاؤن دے واسطے کہندے ریڈر دا ناں فیصل وٹو، ارسلان وٹو، فیصل وٹو، مدثر سندھو۔ ہائے ہائے، بہت سوہنی جانچ کرائی ہے اور کیا بات ہے کہ کتھوں کتھوں ناں ہے۔ فیر بلال محسن ڈھلوں، عبدالرؤف کہندے پیر مالک کمانیے دا بڑا نامور کھڈاری ہویا ہے، اپنے وقتاں دا ہیرا پلیئر، ایہہ اوہدے وانگوں فیر کھڈاریاں پاؤن والا ایہہ نوجوان عمران والا، بلال محسن ڈھلوں، ایہدے اپر مقابلہ ہے اور point Roy king U S A دے حصے۔ شاہین کبڈی کلب دا ایہدے ناں ہے نوجوان دا۔ وسیم۔ علی بٹ حاصل آباد، دھکے ماردا پیا، بہت تکڑا ہے۔ ایتھے لگنا ہے پتہ۔ بڑا پیار کیتا اور کبڈی نوں علی بٹ حافظ آباد دی دھرتی ہے منڈے دی۔ محمد فاروق جٹ۔ کیہدیاں پٹاں دی دھرتی ہے۔ اج کیہدیاں بیٹھکاں بہت لو جی، 12 بھائی نے شہید کبڈی کلب دے اور 17 بھائی نے جیہڑے رائل KKUSC دی ٹیم لئی ہے۔ 1-1 لکھ روپیہ ہر ٹیم نوں دتا جاوے گا۔ ساڈے کینیڈیا دے تے احمد کھرل دے واسطے جیہڑے نیں، لو، پتہ لگ کینیڈیا دے بھائی ہے اور شہید بھائی، چل بھئی سوہنیا، عمران چوہدری صاحب، دعاواں پوریاں ہون گیاں۔ اج پینڈو منڈا اے، طاہر قصائی مرحوم دا پتر اے، ایس ویلے ریڈ دے اپر۔ چل بھئی گروا، سامنے دیکھیا جاندا اے۔ پر کہندے تمیز گجر اے۔ ہائے ہائے، کیا بات اے۔ چھوٹی عمر جس گبھرو نے کڈھیا باپ دا ناواں، نفیس گجر توں ربا سوہنیا، رکھیں دور بلاواں، رکھیں دور بلاواں۔ پوائنٹ نفیس گجر اپنی ٹیم دے حصے دے وچ جوڑ رہیا اے۔ چل بھئی نوجوان اے۔ ابرار ہیرا، ابرار، ادھر آ جا، ادھر آ پہلے۔ سامی عباس صاحب ولوں وی 1000 روپیہ نفیس جی۔ زندہ باد جی۔ ہاں جی، ادھرلے پاسے دیکھ جی، ایہہ خوب سنیہڑا سا، بڑی مہربانی انہاں جواناں دی۔ کبڈی کلب 17 پوائنٹ رائل KKUSC دی ٹیم دے اور فیصل بٹو نوں اس کبڈی دسن تے 100 ڈالر کینیڈین شمبو کروڑی سامی اپل جی دے رہے نیں اور سامنے ہاں جی، پرمندر ساسی ساڈے ویر، اوہ وی۔ ہاں جی بھائی نا۔ ٹھیک ٹھاک۔ ہاں جی، ایتھے ریڈر میرے مارے وسیم کمبوہ، دیر کھڑی اے۔ اگر ہتھ لا کے پچھے ہوندا تے فیر ایہنوں پھڑنا انتہائی مشکل اے۔ بہت ہی تیز بندہ لایا، کمل اوہدا ناں سی جیہنے پورے پاسا بن دتا گیم دا۔ لو جی، 16 پوائنٹ شہید کبڈی کلب، 18 پوائنٹ رائل KKUSA۔ جے نکلدا اے تے 19 ہوندے نیں، پھڑیا جاندا اے تے 17-18۔ اوئے ہوئے ہوئے، صدقے، صدقے، تاڑی مارو یار، تاڑی مارو۔ پوائنٹ بلال محسن ڈھلوں۔ واہ جی واہ، کہندے جٹاں دی گود اے بڑی وڈی۔ ریڈر فیر جناب انیس بلا۔ اسیں کدی نہیں کسے توں کھپ کھادے، بڑے چنگ نیں سانوں بھلوانی آہندے۔ رانا علی شان، رانے گلو دا پتر، چوہدری بابر سلطان گجر صاحب دا پینڈو، ڈیرہ غیاراں دی دھرتی تے جناب۔ او سوہنیا میرے، اوئے ہوئے۔ اودوں نا ایہہ صحیح، جدوں ہیرے نوں جپھا لا تا۔ مہر کر کے۔ ہاں جی، ادھرلے پاسے دیکھنی۔ ریڈر جناب فیر کبڈی دے دروازے ویکھ رہیا معروف جٹ اور زیادہ پوائنٹ جی۔ ہاں جی، سلام جناب، سلام سنیارا، اوہناں دے ولوں 1000 روپیہ۔ مارے نوجوان، ایس ویلے دے ریڈر فیصل بٹو۔ فیصل بٹو کبڈی دے دروازے تے فیر ویکھ رہے ہاں جو شہید کبڈی کلب دا نامور ریڈر ہے، جیہنوں ہن تک کنے سو ڈالر ملے نیں۔ مطلوبہ دی مطلوبے دے نال مطلوبہ تجربے دا پہاڑ ہے، پر فیصل بٹو تیز رفتار گڈی ہے اور ماردا چھالا ہے۔ اپل جی اور ساڈے نال نال شمبو کروڑی جی۔ فیصل بٹو کبڈی پائے گا بلال محسن ڈھلوں۔ اور رہ گیا پوائنٹ جی۔ لو جی، ریڈر دے نوجوان اگلے بارے تے فیر ساڈا ویر عبدالوحید جٹ جی۔ جی، کبڈر وسیم کمبوہ، ہلکا ٹچ مار کے منڈا وسیم کمبوہ نے۔ چل شہزاد اکبر ڈوگرا، پا سوہنیا کبڈی۔ میرے چار چفیرے چرچے نیں فلائنگ ہارس دے اور پورے ایس ویلے باسط نوجوان لگا۔ ویکھ رہے آں بالکل ہندے نیڑے آ۔ اور شہزاد اکبر ڈوگر نوں اپنی بھاجی تے بڑا مان آ۔ آہ ویکھو پاسے دے وچ کینچی پائی، پر پوائنٹ شہزاد اکبر ڈوگر USA رائل دے واسطے جوڑ چکیا۔ جی، ٹائم آؤٹ۔ انیس بلا۔ چلو انیس بلا۔ خوبصورت کبڈیاں پاؤن آیا۔ سامنے ویکھیا جاندا ہے۔ اشارہ کہ پوائنٹ ایس ویلے جٹ، چل بھئی سوہنیا، معروف جٹ دی پیندی کبڈی۔ واہ گبھروا، سامنے تاڑی مارو، تاڑی مارو، تاڑیاں۔ مشرف جنجوعہ، معروف جٹ تے مشرف جنجوعہ، جنجوعہ تے جٹ تے سب ہو گیا۔ معروف کبڈی۔ لو جی، فیصل بٹو نوں کہندے، اگر تن کٹھیاں گولیاں رکھے گا، تینوں وڈا انعام دتا جاوے گا، لیکن تیرا بھلا ہو جائے۔ بس، بس، بس۔ تھلے لاہ دیو آرام نال ہی۔ فیصل بٹو، تیریاں تن گولیاں تے ہر جپھے تے 100 ڈالر دے سجاد دا، 200 ڈالر ہن تک ہو چکیا جی۔ کبڈی پائے گا فیر بلال محسن ڈھلوں۔ ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ ہویا جناب ایس ویلے رائے کنگ USA، 200 نوجواناں پا کبڈی۔ جی، کبڈی دے اتے میرے ویرا وسیم گگو اک واری فیر مقابلہ کردا اسرار گجر نال۔ ویکھدے آں بالکل ہتھیاں دے نیڑے۔ آہ دیکھ لو کہ اپنے تجربے نال ایہہ گھروں باہر نہیں ٹکردا۔ پوائنٹ ایہہ میرے ویرا USA رائے کنگ دے کھاتے جڑ۔ لو شہزاد گل ڈوگر میرے ویرو کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا۔ پورے چار جپھیاں وچوں عمران والا، اشتیاق والے ورگا منڈے دا سریر آ۔ اور ویکھدے آں ٹکر دے وچ کامیاب ہوندا یا نہیں، پر پوائنٹ شہزاد گل ڈوگر اپنی ٹیم دے کھاتے جوڑ چکیا۔ میرے ویرو، وڈے انعامات دتے جا رہے نیں ہر جپھے دے ریڈ تے۔ ساڈے سردار ویر وی اور ساڈے لہندے پنجاب دے وی ایس ویلے بھرپور حوصلہ افزائی کر رہے آ۔ میچ مک گیا۔ ہاں جی، طاہر گاما صاحب، برائے مہربانی جی۔ پٹا اور چوتھا موٹر سائیکل ہوئے گا رگبیر سنگھ نجر اور پنجواں موٹر سائیکل محبوبہ سندھو اور خورشید عالم سندھو نوں۔ میچ جی۔ ہاں جی، لو جی، فیصل بٹو میرے ویرو انعام دے بعد پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ سائیکل سری گرو نانک کبڈی ٹورنامنٹ پاکستان دی دھرتی، شہر فیصل آباد تے سجیا۔ میرے ویرے جتھے ہیپی کراڑی، سکھا کراڑی، پرمندر گھنور تے سانبھی اپر لکی کراڑی ساڈا ویر ایس ویلے۔ جی، لکی کراڑی صاحب کمنٹری باکس which تشریف لیاؤن۔ طاہر گاما صاحب نال۔ چل وی وسیم گگو، پاس ہویا کبڈی، ساڈے ویر شبو کراڑی صاحب ایس ویلے میرے 100-100 ڈالر دے نال انعام دے۔ پھلاں دا موہی گلیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ لیکن ایس ویلے میرے گتھم گتھا ایس ویلے ہوئے نیں بلال محسن ڈھلوں تے نفیس گجر۔ ایہدے کھاتے جڑ گیا۔ جی، لکی کراڑی بھا جی کمنٹری باکس تے پہنچن۔ لکی کراڑی صاحب کمنٹری باکس تے پہنچن۔ ساڈے ویر طاہر گورایا صاحب نال انتظار کر رہے آ۔ طاہر گورایا صاحب ایس ویلے لکی کراڑی صاحب دا انتظار کردے آ کمنٹری باکس دے وچ۔ اک واری فیر کبڈی پاؤندا USA رائے کنگ دے ولوں آ ساجد نثار گجر لگا، لیکن ایس ویلے پوائنٹ ہو گیا۔ چل وی فیصل بٹو، 10,000 روپیہ لگا سی، لیکن نال ایہہ وی اعلان آ کہ اگر جاپھی نے ایہنوں ہن ڈک لیا تے اوہ جناب 10,000 روپیہ سٹاپر نوں دے دتا جائے گا۔ جیہڑا وی فیصل بٹو نوں ڈکے گا۔ ہاں جی، دو کاؤلیاں ہو گئیاں تے اک 10,000 روپیہ دتا جائے گا اگر جاپھی ڈک لے، اک وار فیصل بٹو دے حصے آئے گا۔ جی، اگلی کبڈی معروف جٹ، ہلکا جیہا ٹچ مار کے۔ اگلی گل میرے ویر حافظ محمد امجد صاحب دی۔ جی، شکریہ طاہر بھائی، اپنا بھائی جان جی۔ لو جی، کبڈر دا ناں ہے ارسلان بٹو۔ فیصل بٹو دیاں تن کبڈیاں دے وچ 10,000 روپیہ شمبھو کراڑی دی اور اوہناں دے سجناں بیلیاں دے متراں ویراں دا لگا ہویا۔ ارسلان بٹو نمبر دا کر چکیا وادھا۔ قصائی سامنے نفیس گجر دے نال فیر ٹکر ہے۔ گراؤنڈ دے وچ ویکھیا جاندا ہے، ایہہ خون تے گرم جوانیاں، اسیں کدی نہیں کسے توں خم کھادے، بڑے چج نیں سانوں پہلوانیاں دے۔ اسیں پڑ وچ اتر کے گاجنے آں، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے۔ شاہین کبڈی کلب 24 پوائنٹ اور رائے کنگ USA 33، 9 پوائنٹاں دی بڑی واضح فرق ہے، 33 اور 24۔ لو سامنے انیس بلا۔ سامنے ویکھاں گے مدثر بچو لگ گیا جی، مدثر بچو گٹ پھڑن دی کوشش کیتی، پر ایس ویلے 24 توں 25 نمبر جوڑدا ہویا شاہین کبڈی کلب دا شاہین۔ ریڈ دے اوپر فیر ویکھ رہے آں نوجوان، جیہدے ناں ہے بلال محسن کے کبڈیاں پائیاں نیں، جنہے ہمیشہ چڑھ کے کبڈیاں پائیاں نیں۔ جپھا ہونا نہ ہونا وکھری گل اے۔ جٹاں دے پتر نے دسیا کبڈی کھیڈی دی کیویں۔ لو مشرف جنجوعہ، بلال محسن ڈھلوں، تاڑی مارو، اک واری تاڑی مار دیو، تاڑی یار، ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ ایہہ مشرف جنجوعہ ہے، جنہے جپھا لا کے کہندے بڑے بڑے وڈے لوکاں نوں پھڑیا اے۔ حماد جلیوال توں علاوہ نعیم ڈڈیال والوں 50,000 روپے وی 1000 روپیہ جناب ایسے ساڈے مشرف سنگھ نوں، ساڈے شبو کروڑیو۔ فیصل بٹو دا 10,000 کھڑا ہو گیا جی۔ فیصل بٹو دا 10، ہاں جی، کیا بات اے۔ فیصل بٹو 10,000 روپیہ جناب تناں کبڈیاں دا لایا گیا سی۔ اس توں پہلے اگر اعلان ہو جاندا تے سجاد نے جپھا کیتا سی۔ لو، ایدھرلے پاسے فیر سامنے، ہاں، کبڈی the box دے سامنے، ہر بندے دیاں نظراں دے سامنے ویکھیا جا رہیا اے۔ ایہہ ہے ساجد نثار ساجا گجر۔ یار مارو تاڑی اک واری، وڈا جوڑ اے، تاڑی مارو۔ ہائے ہائے ہائے۔ سندیانہ دے اندر مند تجربہ کار کھڈاری، پوری جناب دعا منگی اے بھئی مالکا نکل آوے نوجوان اک واری۔ رائے کنگ USA دی ٹیم دا کپتان، شاہین آف پاکستان، جیہنوں کار ملنی۔ ایدھر آ نا، ایدھر آ۔ گل سن، نکل کے آئی اے، پر اودوں پھڑیا جدوں منڈا حد پار کر چکیا سی۔ پوائنٹ شاہین کبڈی۔ ہاں بھئی گبھروا، اور ریڈ شہزاد اکبر چوکر۔ 28 پوائنٹ شاہین کبڈی کلب اور 34 پوائنٹ نیں رائے کنگ USA دی ٹیم دے، 6 پوائنٹاں دی بڑھت اے۔ اور ویکھاں گے، ہو گیا جی، 34 توں 35 نمبر اس نوجوان نے اپنی ٹیم دے حصے جوڑی۔ کبڈی پائے گا فیر نوجوان انیس بلا۔ لو کبڈی میرے ویرو، انیس بلا ایس ویلے شاہین کبڈی کلب دے ولوں دھاوا بولدا۔ موہرے پاور گجر نے ایس ویلے۔ آہ دیکھو دھکا دے کے منڈے نوں باہر سٹتا۔ اپنے تجربے توں بھرپور فائدہ اٹھایا اپنیاں نوں اور ریڈراں نوں۔ چل وی گبھروا، اگلی کبڈی مہالی نوجوان کھیڈ میدان دے وچ پاؤندا۔ تاڑی تاڑی چھاتی، ویہڑے دے پڑاں ورگے پٹ آ۔ لو میرے ویرو ناصر کلا، کہندے نوجوان گٹ دی بڑی گرفت مضبوط کردا، پر عمران اپنی ٹیم دے کھاتے پوائنٹ جوڑ چکیا، جوڑ چکیا۔ چل وی فیصل بٹو پترا، پہلے تینوں 10,000 روپیہ ساڈے سرکار ویراں ولوں پہنچ چکیا اور اگلی واری ٹکر ہووے مہالی پٹ نال۔ فیصل بٹو دی کھیڈ میدان دے وچ، سوری، علی پٹ نال۔ ایس ویلے فیصل بٹو دا مقابلہ۔ پوائنٹ تے نوجوان فیصل بٹو۔ اج کمال ہو گئی۔ آدی، رانا آدی، باسط علی بانسے دے نال بھرپور مقابلہ کیتا جا رہیا اے۔ لو سامنے ایہہ کھچ پھڑن دی کوشش کیتی جا رہی، دھکے وج رہے نیں۔ رانا آدی 3-3 مہینے دے منڈے نوں جپھے نہیں ہوئے، پر ایہہ تھوڑا انفٹ آؤٹ فارم اے، لیکن رائے کنگ دی ٹیم دا ہو گیا۔ بھائی واہ واہ، رائے کنگ دے واسطے اک بڑا مہنگا نمبر۔ ہاں جی، رانے آدی نوں دتا جاوے گا ساڈے شمبھو کروڑی جی اور ساڈے سانبھی اپل جی اور اوہناں دے نال نال ساڈے جیس سندھو صاحب، اوہناں دے ولوں ایہہ 100 ڈالر دتا جاوے گا اس نوجوان نوں جیہڑا رانا آدی لے لیا۔ ارسلان بٹو، فیصل بٹو دا بھائی، مدثر سندھو۔ ہائے، آ گیا بھائی۔ ہندوستان خوبی دی لڑائی ویکھ رہے نیں، کھاتے دے وچ جا رہیا اے۔ ریڈر فیر اگے ودھ کے، ریڈر دا ناں ہے، کہندے شہزاد اکبر ڈوگر۔ جی۔ ہاں بھائی، اوہ لے جاندا جی، رائے کنگ USA دی ٹیم دے حصے اک نمبر ہور وادھا ہوئی جی۔ آخری لمحات تے نام ویکھیا محمد وسیم کمبوہ۔ ہاں جی، اوہ ہتھ لایا وڈی گڈی نوں، ہتھ لایا۔ پوائنٹ نیں شاہین کبڈی کلب دے اور 39، 39 پوائنٹ نیں رائے کنگ USA دی ٹیم دے۔ ہاں جی، مشرف جنجوعہ، مانی قصائی۔ ہائے ہائے، مانی قصائی اور جنجوعہ، جنجوعہ قصائی، قصائی تے جنجوعہ، بلے بلے، 10 مارچ 2024، وڈا جپھا۔ ویکھیا جاوے گا، بلے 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 بلے۔ سامنے، تاڑی، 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 تاڑی۔ پاکستان دا کھیلا ویر ایس ویلے فیصل آباد دی دھرتی تے اپنی شرکت یقینی بنا چکے آ۔ لو میرے ویرو، رانا علی شان اور پوائنٹ سلطان جی ہونی کہندے آ اس مقابلے دے کھاتے آ۔ اور کپڑا نہ ہور کدھرے، فخر کردا ہے اس تے پاکستان لوکو، گھنٹہ گھر نوں اٹھ بازار۔ دی شان لوکو، سوہنے محبوب ورگا اے نقش و نگار اس دا۔ او راجا کھیلا کردا اس شہر نوں سلام لوکو، راجا کھیلا کردا اس شہر نوں سلام لوکو۔ جی معروف بٹو، فیصل بٹو جی، اگلے مارے کتے صاف ستھری کبڈی کھیڈی۔ بھرولی صاحب، دیکھنا پینا اے، ایدھر دیکھنا۔ فیصل بٹو، ہائے ہلکا شریر بٹو، ہتھ کری جاندا اے اپنے شریر نوں۔ شام تک وی پڑھیے، ساڈے کول مکدے نہیں۔ ریڈر فیر اگلے وارے تے بلال محسن ڈھلوں۔ جانے بھائی گبھرو پا کبڈی۔ دیکھاں گے باسط جاوید باسا سامنے دھکے وجدے ہوئے پتر دوویں جٹاں دے۔ ایہہ آؤ لے گئی جی رائل کنگ USA دی ٹیم دے واسطے۔ بدلے حق دی شانی مصروفیت دی بنا کے راجا کھیڈا جی سپیشل آئے، بڑا کسے ٹکٹ نہیں آؤنا، پر ایہہ کبڈی دا پیار، کبڈی دی محبت کھچ کے لے آؤندی اے بندے نوں۔ لو سامنے وسیم کمبوہ اور ٹکر ہوئی اسرار گجر دے نال۔ پوائنٹ شہید ساڈے، جی جی جی، 34 پوائنٹ شہید کبڈی کلب اور 42 پوائنٹ نیں ساڈے رائل کنگ دی ٹیم دے۔ رائل کنگ USA 42 توں 43، اک نمبر دا کیتا وادھا، 43۔ چیمہ صاحب، ساڈے عمران چوہدری صاحب USA والے۔ کبڈی پائے گا نوجوان انیس بلا۔ ایہہ ساڈے سردار ویر راجا کھیلا ساڈے کول پہنچے تے نال نال اوہناں دے وڈے ویر بلجیت کھیلا وی میرے ویرو تشریف لے آئے آ۔ پاکستان دی سرزمین تے بلجیت کھیلا ویر جنہاں نے سانوں ایہہ سرپرائز دتا۔ ایس ویلے سیکنڈ صرف گرو نانک کبڈی ٹورنامنٹ دے پہنچ کے پاکستان دی دھرتی تے، اسیں ویلکم کرنا چاہندے آں۔ ورگے تہانوں بھلیے وی کھیلا برادران کنج بھلیے، تسیں ساڈی آؤندی جاندی ساہ ورگے۔ لو، 43، 43 پوائنٹ USA Royal کنگ دے۔ اگلی کبڈی پاؤن واسطے سپر سٹار بھاوے نوجوان معروف جٹ، مورے چار جاپھی اور ویکھدے آں ناصر گگا لگا 2 نمبر توں۔ کہندے آ پترا 2 نمبر دا دھندا وی ماڑا تے بندہ وی ماڑا۔ لے آ اگلی کبڈی پاؤن واسطے وسیم کمبوہ، نوجوان بھراواں دا شاہین کبڈی کلب دے ولوں۔ ٹکر ہوئی ایس ویلے فیر مدثر پچھوں دے نال۔ چھوٹی عمر دا جاپھی آ منڈا، لیکن وڈے ادارے تے ہووے گی فیر جھجھر تیری ٹی وی اخباراں دے، نت سنیہے آؤن گے تینوں فون وڈیاں سپر سٹاراں دے۔ پہلوانی بھاجی بھاجی دنیا آکھ مناوے گی، او راجے کھیڈے دی گلے اکھی اک دن چیتے آوے گی۔ تگڑا جپھا نفیس گجر دا میدان دے وچ۔ ساڈے نفیس گجر واسطے۔ واہ جی واہ، صدام سنیارے نے اس میچ واسطے آسٹریلیا دی ٹکٹ کینسل کروائی اے۔ جی، کبڈی پائے گا فیر جی نفیس گجر واسطے اک ہزار جی۔ اگلی کبڈی جی، اگلی کبڈی جی، شکریہ، مہربانی۔ ہاں جی، 39، 39.4، 5 پوائنٹ دی ہلکی جیہی بڑھت اے جیہڑی رائل کنگ USA لگی اے۔ کبڈی پائے گا ایدھر بلال محسن ڈھلوں۔ ایدھر دیکھو جی، دھیان کریا جے مکھیاں دا، فیر لگیا جے۔ ہاں جی، ایہہ مکھیاں وی میں تھلے بیٹھ جاؤ، تھلے بیٹھ جاؤ بھائی، تھلے بیٹھ۔ شہد دی ٹائم ہن لیا گیا جی۔ کرتا جی، شہد دی مکھیاں نیں۔ ایہہ جیہڑا 1500 توں 1 کلو وکدا اے۔ ہاں جی، ٹورنامنٹ دیکھن لئی مل گئی اے۔ چلو جی۔ ہاں جی، کبڈی پائے گا بلال محسن ڈھلوں، مرزا سعید حسین صاحب میرے ویر، انتہائی شکریہ جو پہنچے نیں ساڈے وچکار، اور حاجی امجد شبیر خان صاحب نوں ویلکم جناب، مہربانی شکریہ۔ اودھرلے پاسے نفیس گجر، بلال محسن ڈھلوں، اور یاداں اک پوائنٹ ہور، فیصل بٹو۔ راجا کہندا جی بڑا صاف ستھرا موقع دے رہیا اے، بڑا خوبصورتی دے نال کھیڈدا اے۔ شمبو بھرولی نے ہن تک اس منڈے نوں 20,000 روپیہ اوہدے متراں نے تے اوہناں دتا اے، کیونکہ صاف ستھری کبڈی کھیڈدا اے۔ لوک کہندے 5000 فیر دے دیاں گے، اور ڈنگرا محنت دی پیر باہر ہویا اے اور پوائنٹ کبڈر دے حصے جا جڑیا اے۔ تن کبڈی۔ ساڈے چوہدری صاحب، ساڈے ٹیکنیکل آفیشل، کبڈی پا رہیا فیر محمد معروف جٹ۔ ہاں بھائی جٹا، پا کبڈی۔ ویکھ رہے آں نوجوان کہ ساڈے 18.25 جی ٹیم پنجابی تے لائیو ویکھ رہے نیں، پنجابی لہر تے لائیو ویکھ رہے، کلب تے لائیو چل رہیا اے میچ۔ کبڈی پائے گا فیر نوجوان، ایس ویلے نوجوان دا ناں جٹ بھائی ولوں فائٹ دتی جاندی اے۔ بہت سوہنا جپھا لاؤن دی کوشش کیتی جا رہی۔ سعد گجر، چنگا سی تینوں دل نہ دتے، دل دتا تے ڈھل نہ دتے، تیری کھائی ہوئی وکا، سچی گل اے۔ جی، 5 پوائنٹاں دی فرق پہنچ گئی، 41-46، 48، 46۔ لو جی، کبڈی پا رہیا نوجوان، ایس ویلے ویکھ رہیا ایہہ شہزاد اکمل شوکر۔ لو جی، 47 پوائنٹ، رائے ٹیکری 50 دے لاگے پہنچ گئی اے۔ چوہدری آصف یعقوب چیمہ صاحب، ساڈے ویر جیہڑے بڑی دوروں اس کبڈی دے واسطے آئے نیں۔ اور اوہدے پاسے بلا، انیس بلا، سجاد گجر، وڈا جاپھی اے، دنیا کبڈی دا مہان جاپھی۔ اور سامنے خورشید صاحب وی آئے، ویکھ رہیا کتے دھکے وجنے پر اوئے بلا، بلا لے گیا جی، انیس بلا، بلال محسن ڈھلوں، جٹ بھائی سوہنیا، کہندے جنہاں نے بیسٹ ریڈر دا انعام دینا اے، سکھ کراڑی، ہیپی کراڑی دے دین گے۔ 1 لکھ روپیہ بیسٹ ریڈر نوں دتا جاوے گا، بیسٹ سٹاپر نوں وی 1 لکھ روپیہ دتا جاوے گا۔ اقبال سنگھ آف سکھ جیون صاحب، انشاءاللہ اوہ وی لکھ روپیہ دین گے۔ بلال محسن ڈھلوں، لو اج دا میچ۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔